ابو سفیان گل سننا او دی سیرت کنج دیئے او دا کردار کنج دے دسنا انہیں کدی جھوٹ بھی بولے ہے کہ نہیں بولے ابو سفیان اندے تو جھوٹ دی گل کردہ پہ ہے اسی لے کے وکھیا دے کے وکھیا امانتاں رکھ کے وکھیا امانتاں واپس لے کے وکھیا انہیں کدی جھوٹ بولے کدی نہیں جھوٹ بولے ہرکل بادشاہ دے ابو سفیان تیرا ستواں جواب بھی او دی نبوت دی سچائی دی دلیل ہے جیڑا بندہ اللہ دے بندیاں نال جھوٹ نہیں بولدا او کدی اللہ دے بارے بھی جھوٹ بول سکدا جیڑا اللہ دے بندیاں دے بارے اللہ دے بندیاں دے نال جھوٹ نہیں بولدا او کدی اللہ دے بارے بھی جھوٹ بول سکدا او کدی نہیں کہے گا کہ میرے کول جبرائیل ہوندے نے میرے کول قرآن ہوندا ہے میرے کول فلاں آیت آ رہی ہے جھوٹ نہیں بول سکدا واقعی او دے تے جبریل آ رہے ہے قرآن آ رہے ہے او سچ بولدا پیا ہے اللہ اکبر پتہ چلیا میرے نبی نے بھی جھوٹ نہیں بولیا تے امتی نے بھی جھوٹ ہے اللہ اکبر اللہ اگلا سوال کر دے ہندہ ابو سفیان انہیں کدی دھوکھا بھی دیتا ہے کہ کوئی نہیں دیتا تے ابو سفیان آندے انہیں کدی دھوکھا نہیں دیتا وہ دی زندگی جڑی ہے نال 40 سالہ نبوت تو پہلے والی زندگی کدی دھوکھا نہیں دیتا چاہے نبوت تو بعد والی 23 سالہ زندگی کدی دھوکھا تے فراڈ نہیں کیتا ہن جناب والا ابو سفیان آندے گل سن اج دے دن تک تے کدی انہیں دھوکھا نہیں دیتا ہاں اینا دنہ دے اندر نا ساڑھا تے اودا ایک معاہدہ ہویا ہے 10 سالہ جنگ بندی پہلا تے کدی دھوکھا نہیں دیتا ہن معاہدہ ہویا ہے ہو سکتا ہے دھوکھا دے کے سانو قتل کر دوے دھوکھا دے کے سانو مار دوے تے ہرکل بادشاہ ہے ہرکل بادشاہ دا ابو سفیان گل سن آج دے دن تک انہیں دھوکھا نہیں دیتا میں کہندا پیا ابو سفیان گل سن لے ہن بھی تانوں دھوکھا تسی دھوکھا فراڈ کر سکدے ہو محمد بن عبداللہ دھوکھا تانوں دے سکدا نہیں دے سکدا تسی دھوکھا دے سکدے ہو فراڈ کر سکدے ہو مگر او تانوں دھوکھا ایتھے میں ایک گل کرنا چاہنا الحق ما شہدت بہ الاعداء دو کافر نے کون نے کافر ابو سفیان بھی کافر ہے تے ہرکل بادشاہ بھی دو میں کافر تعریف کی دی ہوندی پئی ہے محمد الرسول اللہ دی وہ انجدہ مسلمان ہوئے کہ کافر بھی تیریاں تعریفہ کرن دو کافر نے ویکھن والا کوئی نہیں مسلمان انہاں دے قریب کوئی نہیں تے میرے نبی دیاں تعریفہ کر دے پہ فرمایا الحق ما شہدت بہ الاعداء فرمایا حق کوئے جڑا مخالفت دے سر تے چڑھ کے بولے حق کوئے جڑا مخالفت دی زبان تو نکلے میرے نبی دیاں شانہ تعریفہ دو کافر بیان کر دے پینے انہیں کدی جھوٹ بولیا انہیں کدی دھوکھا دیتا تے آج اسی مڑ دے دو دے پانی پاؤن والا پائی جا رہے ہیں 2 نمبر دالا لے آگے ویچن والا ویچی جا رہے ہیں 2 نمبر صابن شیمپو بنا کے ویچن والا ویچی جا رہے ہیں اصل قیمت دے پیسے کپڑا کٹ دے جا رہے ہیں پیسے پورے لے جا رہے ہیں پٹرول چے پانی پا کے ویچی جا رہے ہیں یا ہر چیز اندر 2 نمبری کر کے مسلمان ویچ دا پیا فروخت کر دا پیا میں نو تو دس تیری ملاوٹ تیری 2 نمبری کل قیامت والے دن اگر رب کبریا دے پیغمبر دے ہتھوں حوض کوثر جدو تو پین آئے تے اللہ پاک فرما دن سونیا اے تیرا او امتی ہے جن نے ساری زندگی لوگاں نو دھوکھا دیتا ہے فراڈ کیتا ہے دس میرے پیغمبر تینو حوض کوثر اپنے ہتھاں نال پلاؤن گے
کدی نہیں پلوڑ گے۔ آپ فرمان گے اے میرے امتیا میں تے کدی جھوٹ نہیں بولیا، فراڈ نہیں کیتا، تے تو جھوٹ بول کے فراڈ کر کے آج تو حوض کوثر پینا ہے، جا میں محمد کہہ رہے ہیں تیرا میرا تعلق ہی، تے پھر جنت جا سکے گا؟ نہیں جا سکے گا۔ خدا دا واسطہ جے اگر حوض کوثر چاہی دے، جنت چاہی دیئے، تے پھر اپنی زبانہ نو جھوٹ تو پاک کر لو، اپنے ایمان نو عقیدے نو دھوکے فراڈ تو پاک کر لو۔ پرافٹ کم ہوندی ہے تے آئے، بینک بیلنس نہیں جمع ہوندا نہ ہوئے، عقیدہ بنا لے، ایمان بنا لے، بھکھا مر جاواں گا کدی کسی دنال فراڈ۔ اور اللہ جان دے جدا یہ عقیدہ بن جائے رب انہوں کدی بھکھا مرن دیندا، بلکہ رب دے رزق اندر نسل اندر فصل اندر برکت فرما دیندا۔ اللہ اکبر اللہ۔ ابو سفیان آندہ ہے ہرکل بادشاہ گل سنوں نے کدی دھوکا دیتا، کدی نہیں دھوکا دیتا، اپنے گنگی بیگانے بھی سرکار کی باتیں کرتے گئے، اپنے گنگی بیگانے بھی سرکار کی باتیں کرتے گئے، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے گنگی بیگانے بھی سرکار کی باتیں کرتے گئے، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے گئے، والشمس کگی والفجر کگی واللیل کگی فرما کر، قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے گئے، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے گئے۔ اللہ اکبر اللہ۔ ابو سفیان جن نے کدی جھوٹ نہیں بولے آؤ، جن نے کدی دھوکا نہیں دیتا، میں تینوں آنا او نبی سچائی او دی نبوت دی سچائی دی دلیل گئے۔ اللہ اکبر اللہ۔ اس تو بعد